جیے، جیے، جیے طلبہ۔ نعرہ، نعرہ، نعرہ طلبہ۔ جیے، جیے، جیے طلبہ۔ جنہاں دے ہتھاں وچ کاغذ تے قلم ہونا چاہیدا اے، اوہ احتجاجی بینرز لے کے کیوں پھر رہے نیں؟ حکومتی مشینری ایہناں دی گل سنن دی بجائے ایس احتجاج نوں دبان دی کوشش کیوں کر رہی اے؟ پڑھیاراں دا مسئلہ کی اے تے حکومت کول ایس مسئلے دا کوئی حل ہے یا نہیں؟ ایہہ سب تہانوں دساں گے ایسے ویڈیو دے وچ، لیکن اوس توں پہلاں تسیں ماں بولی دے سب توں وڈے پنجابی میڈیا نیٹ ورک دے چینل نوں سبسکرائب کر لو تاکہ ساڈی ہر خبر تہانوں ویلے سر ملدی رہوے تے ساڈا تے تہاڈا ساتھ بنیا رہوے۔ کرونا اتے لاک ڈاؤن the وجہ توں پڑھائی دا حرج پڑھیاراں نوں امتحاناں دی منسوخی دا مطالبہ کرن تے مجبور کر رہیا اے تے دوجے پاسے حکومت اے جیہڑی امتحان ملتوی یا منسوخ کرن توں صاف انکاری اے۔ طالب علماں نے امتحاناں دی منسوخی لئی اسلام آباد پریڈ گراؤنڈ وچ احتجاج کرنا سی، پر پولیس نے لاٹھی چارج کر کے سٹوڈنٹس نوں منتشر کر دتا تے کئی طالب علم گرفتار وی کر لئے۔ طالب علماں دی منگ اے کہ امتحان منسوخ کر کے سابقہ کارکردگی دے مطابق سب نوں پروموٹ کیتا جاوے۔ پشاور وچ وی طلبہ امتحان ملتوی یا منسوخ کران لئی میدان وچ اتر آئے نیں تے ویکھو ویکھی ہر شہر وچ طلبہ احتجاج لئی پروگرام بنا رہے نیں، پر حال دی گھڑی تک حکومت امتحان ملتوی یا منسوخ کرن لئی بالکل تیار نہیں۔ میں طالب علموں سے یہ کہتا ہوں کہ پڑھائی جاری رکھیں، کیونکہ امتحان نہ ملتوی ہوں گے نہ کینسل ہوں گے، اور اس لیے جو بچے پڑھ رہے ہیں، پڑھتے رہیں، تیاری کرتے رہیں، اور چند بچے جو امید پہ ہیں کہ شاید ایگزام کینسل ہو، ایسے نہیں ہوگا۔ یہ ایک متفقہ فیصلہ ہے سارے صوبوں کا اور اکائیوں کا، اور امتحان جو ہیں اپنے شیڈول جو بورڈز نے اناؤنس کیا ہے اس کے مطابق ہوں گے۔ وفاقی وزیر برائے تعلیم شفقت محمود ہوری ایہہ تاں من رہے نیں کہ کرونا دی وجہ توں تعلیم دا حرج ہو رہیا اے، پر فیر وی حکومت امتحاناں نوں ٹالن لئی تیار نہیں۔ جے ایہو حالات رہے تے مستقبل وچ طالب علماں دا احتجاج شدت وی اختیار کر سکدا اے۔ اوس توں پہلاں حکومت نوں چاہیدا اے کہ پڑھیاراں دی جائز منگاں اتے کن دھرے۔